Dai, non può avere. ਜ਼ਿੰਦਗੀ ਦੇ ਰਾਜ ਹੋਵੇ ਮਲੰਗ ਦੀ ਬਰੇ ਕਿ ਨਹੀਂ ਲੱਗੀ میرے مولا دا نام اتنا بلند ہے جتھے بلندیاں مکدیاں سبحان اللہ حسن صاحب سال دے اعلان کرو تو سال مصلی تے ملنگ دعا دینی بسم اللہ سبحان اللہ تو دعا کیتی رکھتے ام دے رضا موقع تے چکوال ودیا موقع تے چکوال ودیا اے دوئی جتنی دعا لگنی ہے جتھے بلندیاں مکدیاں اتھوں میرے مولا دا نام شروع ہوندا ہے دساونا چاہندا اللہ دی پوری کائنات امیر کائنات دی کتنی عظمت حسنین دے بابے دا مقام کتنے جیندے زندگی دراز ہوے سلامات رہو کنجو سی نہ کراں گرمی تے ڈاڈی ہے شعر سناواں شہروم نے خط لکھیا میرے مولا نو بیا خط لکھیا شام والے بندے نو بے شمار لانا تے اپنا اپنا نمائندہ بھیجو میرے دربار چم میں چند سوال پوچھواں جڑا جواب چڑے سی او حق تے ہو سی
بابا جی شام والے بندے اپنے پتاں نو بھیجے اے دو امیر کائنات نے اپنے پوتر امیر حسن نو بھیجے دربار شاہ روم وچ پہنچے بابا شمع شاہ جی درمیان شاہ روم دی کرسی سجے پاسے میرے مولا امام حسن تشریف فرمائے کھبے پاسے او شام والا بندہ اس دے پاسے دے کہندا سوال پوچھاں ادا جی یہ پوچھو ایڈا لمبا سفر کیتا ہے آئے تو میں جواب دیوانا تو شاہ روم نے انبیاء دیاں چند تصویراں کڈیاں او دے سامنے رکھ کے دے دساں تصویراں کڈیاں حیران ہو کے دے سفر ہی بڑا کیتا ہے سوال ہی عجیب پوچھو انہاں نوں میں جاندا ہی نہیں میں کیویں دساں میرا پیو ہی نہیں جاندا اوہ تصویراں میرے مولا دے سامنے رکھیاں میرے مولا تصویراں درٹا بچیاں روم دے پاسڑے کفن میں دن میں دساں یا خود بولے میرے مولا لفظ یا کن تصویراں گڑا جواب دیتے تصویراں